عاشورا والے دن 10 محرم نو پیدا ہوئے نے تے اس منبر تے نہیں چڑھاں گا. کوئی تحقیق تے کرے, کوئی ویکھے تے صحیح. تو جاؤ فتاوی رضویہ میں آکھیا اٹھا کے ویکھو, مولانا احمد رضا خان بریلوی دا آندے نے 8 ربیع الاول نو اللہ دے رسول پیدا ہوئے نے تے 12 نو فوت ہوئے نے. اور حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کہندے نے, پوچھیا حق والی جماعت کیڑی ہے, حق والی جماعت کیڑی ہے کائنات اندر دنیا دے اندر؟ آندے نے فلا اسم لہم الا اسم واحد, او دا ہور کوئی نام نہیں جے, اکو نام جے, ہوا صحاب الحدیث, انہاں نوں لوگ اہل حدیث کہندے نے.